الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سید الرسل والانبیاء وعلى آلہ وصحبہ وعلى آلہ وصحبہ صحب الوفا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وبالوالدین احسانا آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الکریم الامین الرؤوف الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی یا رب بالمصطفى بلغ مقاصدنا فاغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سید المرسلین
اللہ رب العالمین کی حمد و ثنا بارگاہ رسالت میں محبتوں اور عقیدتوں کا نذرانہ پیش کرنے کے بعد اور رب العالمین دی بارگاہ مقدس کے اندر دعائے الہ العالمین تمام بیماراں نوں شفائے کلی عطا فرمائے۔ پروردگار عالم بے اولادوں کو اولاد نرینہ عطا فرمائے، بے گھروں کو گھر اور قرض داروں کو قرض سے الہ العالمین نجات عطا فرمائے۔ الہ العالمین جمعۃ المبارک کی اول ساعتوں میں مبارک گھڑیوں میں اول وقت پر آ کر اللہ رب العالمین کے فیوض و برکات سے مستفید ہونے کی سعادت اور توفیق عطا فرمائے۔ سامعین عزیز قدر احباب، آج کا موضوع عظمت والدین، والدہ کا مقام، اس عنوان سے گفتگو کرنی ہے۔ اللہ کریم ہم سب کو اپنے والدین کا ادب و احترام، ان کی خدمت اور ان کی اطاعت کرنے کی توفیق عطا فرمائے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ 3 دعاواں کدے بھی رد نہیں ہونیاں: دعوت المظلوم، مظلوم آدمی دی دعا جس دے اتے ظلم کیتا جاندا، جہدے نال نا انصافی کیتی جاندی ہے، اگر وہ آدمی اللہ رب العالمین دی بارگاہ دے اندر اپنے ہاتھ اٹھا دے، رب اس دی دعا نو رد نہیں کردا بلکہ قبول فرما لیندا ہے۔ دوسرا وہ آدمی دعوت المسافر، مسافر آدمی جدوں بھی خلوص دے نال اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا کردا ہے، اللہ کریم اودی دعا نو بھی رد نہیں فرماندا بلکہ اودی دعا بھی قبول فرما لیندا ہے۔ اور فرمایا تیسرا آدمی دعوت الوالد، اگر والد باپ اپنی اولاد واسطے دعا کردا ہے یا بد دعا کردا ہے، اللہ رب العالمین اس والد دی دعا بد دعا نو رد نہیں کردا بلکہ اللہ رب العالمین قبول فرما لیندا ہے۔ آپ کے اور میرے آقا مدنی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن ممبر مبارک تے قدم رکھیا، فرمایا آمین۔ دوسری سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین۔ تیسری سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین۔ صحابہ با ادب عرض کرتے نے سونیا معاملہ سمجھ نہیں آیا، سونیا پہلی سیڑھی تے قدم رکھیا تے فرمایا آمین، دوسری تے رکھیا تے فرمایا آمین، تیسری تے رکھیا تے فرمایا آمین۔ پہلے اس طرح دا معاملہ کدے پیش نہیں آیا، آقا اگر وضاحت فرما دیو تے آپ دا احسان اور مہربانی ہوئے گی۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ جدو پہلی سیڑھی تے میں قدم رکھیا، سیدنا جبریل امین علیہ الصلوۃ والسلام آئے، عرض کی سونیا رب فرماتا ہے کہ محبوب اگر آپ کا کوئی غلام ماہ رمضان دا مہینہ پا لوے اور اپنے آپ نو بخشوا نہ سکے وہ بدبخت ہے، تے میں آکھیا آمین۔ دوسرا وہ آدمی جس دے سامنے آپ دا نام مبارک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لیا جائے اور آپ دی ذات دے درود پاک دا نذرانہ پیش نہ کرے، وہ بھی بدبخت ہلاک ہو جائے، تو میں آکھیا آمین۔ اور تیسری مرتبہ جبریل امین علیہ الصلوۃ والسلام حاضر ہوئے، عرض کیتی سونیا رب فرماندا ہے اگر کوئی آدمی اپنے والدین نو بڑھاپے دی حالت دے اندر پائے، خدمت اور اطاعت کر کے میرے تو جنت حاصل نہ کر سکے، وہ بھی بدبخت ہے۔ کتنا بدبخت ہے وہ آدمی کہ اپنے والدین نو بڑھاپے دی حالت پا کے خدمت بھی نہ کرے اور رب تو جنت نہ لے سکے، اس جیسا بدبخت اور بد نصیب آدمی کوئی نہیں ہے گا۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہما جنتک و نارک، فرمایا تیرے والدین ماں باپ دونوں
صرف والدہ نہیں، باپ بھی اور ماں بھی۔ فرمایا تیرے واسطے جنت بھی بن سکتے نے اور جہنم بھی بن سکتے نے، یعنی انہاں دا بے ادب ہو کے، نافرمان ہو کے، اور انہاں تو نال نا انصافی کر کے، ظلم اور زیادتی کر کے، انہاں نو دھکے دے کے اپنے گھر جو باہر کٹ کے، فرمایا پھر تو والدین دا نافرمان بنے گا، پھر تیرے والدین تینوں جہنم وچ لے جان گے۔ لیکن فرمایا اگر ادب کیتا، انہاں دی اطاعت کیتی، انہاں دے جائز امور دا خیال رکھیا، تے فرمایا پھر تیرے واسطے جہنم نہیں، پھر یہی والدین اللہ رب العالمین دی بارگاہ دے اندر تینوں جنتی بنا کے لے جان گے۔ تو والدین جہنم دا سبب بھی بن سکتے نے اور جنت دا سبب بھی بن سکے نے۔ والد دی بڑی عظمت ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ آدم علیہ السلام نو میں ویکھیا معراج دی رات، کھبے پاسے ویکھدے نے تے اکھاں چوں آنسو آ جاندے نے، اگر سجے پاسے ویکھدے نے تے آپ دے چہرے تے مسکراہٹ آندی ہے۔ میں پوچھیا بابا آدم کی ہویا کہ کھبے پاسے جدوں آپ دیاں نظراں چانیاں نے اکھاں چوں آنسو آ جاندے نے اور سجے پاسے ویکھدے ہو تے آپ دے چہرے تے مسکراہٹ آندی ہے۔ والد نو اولاد دے نال کتنا پیار ہے، باپ نو اپنی ذریت دے نال، اولاد دے نال کتنا پیار ہے۔ فرمایا یا رسول اللہ کھبے پاسے ویکھدا واں جہنم نظر آندی ہے، اپنی اولاد نظر آندی ہے، پریشان ہو جانا، اکھاں چوں آنسو آ جاندے نے۔ سجے پاسے ویکھدا جنت نظر آندی ہے، اپنی اولاد نظر آندی ہے، چہرے تے مسکراہٹ آ جاندی ہے۔ تو پتہ چلیا باپ نو اولاد دے نال کتنا پیار اور کتنی محبت ہے۔ اگر والد نو اپنی اولاد دے نال محبت نہ ہوندی، حضرت یعقوب علیہ السلام ایک نہیں 40 سال تک اولاد واسطے دعا منگتے رہے۔ اگر والد نو اولاد دے نال محبت نہ ہوندی، حضرت زکریا علیہ السلام اے دعاواں نہ کردے کہ اے اللہ مینوں اولاد عطا فرما، اگر اولاد نال والد نو محبت نہ ہوندی، حضرت ابراہیم علیہ السلام کدے بھی 80 سال یا 90 سال دی عمر دے اندر رب دی بارگاہ دے اندر دعا نہ کردے رب ہب لی من الصالحین۔ انبیاء دا طریقہ، انبیاء دا عمل دس رہا ہے کہ ہر نبی نے اپنی اولاد دے نال پیار کیتا ہے۔ سامعین دی قدر اباب، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما واخفض لهما جناح الذل من الرحمت وقل رب ارحمهما كما ربياني صغیرا۔ دوستان گرامی، والدین اولاد نال کتنی محبت ہوندی ہے، کتنا پیار ہوندا ہے۔ اگر والدین اولاد نال پیار کتنا ہوندا ہے، اگر اندازہ کرنا چاہتا ہے نا، کسے اس آدمی دے قرب دے اندر بیٹھ جا جنوں رب ذوالجلال نے مال عطا فرمایا ہے، تے جنوں بڑیاں دولتاں عطا فرمائیاں نے، تے جنوں بڑا تجارت عطا فرمائے، بڑے پلا دے عطا فرمائے نے، اگر اس والد دے کول بیٹھ جانا تے او دے کول پوچھنا بابا تینوں اپنی والدین یاد آندے نے نا، تے او بھی کہے گا ہاں مینوں اپنے والدین یاد آ جاندے نے۔ وال داڑھی دے چٹے ہو جانا، وال سر دے بھی چٹے ہو جان، تے گھر دے اندر پوتے بھی ہون تے پوتیاں بھی ہون، دوتے تے دوتیاں دیاں بہاراں لگیاں ہون، مال و دولت بھی ہوئے نا، تے اس بابے دے کندھے تے ہاتھ رکھ کے جدوں تو پوچھے گا نا بابا اے تے دسنا رب نے تینوں بہاراں عطا فرمائیاں نے، تینوں مال و دولت عطا فرمایا ہے، تینوں بڑے خزانے عطا فرمائے نے، بابا اے تے دس تینوں بھی کدے والدین یاد آندے نے کہ نہیں؟ تے او بابا بھی کہے گا ہاں بیلیا میں بڈھا ہو گیا، میرے وال چٹے تے سفید ہو گئے، جدوں شام دا ویلا ہوندا ہے مینوں بھی اپنے ماں باپ یاد آ جاندے نے۔ میرے دوستوں دے بھائیو، اگر والدین زندہ نے نا، انہاں دی قدر کر لی جائے، انہاں دا خیال رکھیا جائے، انہاں دی اطاعت کی جائے، انہاں دے شب و روز، انہاں دے لیل و نہار دا خیال کیتا جائے نا، اگر والدین ناراض ہو جان تے رب ناراض ہو جاندا ہے، اگر والدین راضی ہو جان تے عرش دا رب بھی راضی ہو جاندا ہے۔
والدین والدین اے او میوانے جڑے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے والدین نو یاد کیتا آؤ تانوں مدینہ منورہ دے ماحول دے اندر لے جاواں میرے لجپال کریم تشریف فرما دے صحابہ دا جمع غفیر ہے کثرت دے نال صحابہ اپنے سراں نو جھکا کے بیٹھے نے تے اچانک میرے آقا نے دروازے ول ویکھیا ہے ایک عورت جڑے دا بڑھاپا پن ہے جدے کپڑے بھی پھٹے پرانے نے تے جلدی جلدی آ رہی ہے میرے آقا جلدی نال اٹھے نے صحابہ حیران ہو جاندے نے اچانک کی معاملہ ہو گیا ہے کوئی وحی دا نزول تے نہیں ہو گیا میرے آقا اٹھے دروازے تے پہنچدے نے اس بی بی دے نال میرے آقا نے کندھا ملایا تے میرے آقا دے کندھیاں تے ہاتھ مبارک رکھ دیندی ہے کدے میرے آقا دے متھے مبارک نو چوم دی ہے کدے میرے آقا اس بی بی دے ہاتھ چوم دے نے گلاں کردے آندے نے صحابہ فرماندے نے اسی حیران ہو گئے او کتنی بختاں والی ماں ہے کتنے نصیباں والی ماں ہے جس نبی دا 1,26,000 استقبال پہ کر دینے آج او نبی ایک ماں بڈھی دا استقبال پہ کردا ہے اے میرے محبوب علیہ السلام نے والدہ نو مقام عطا فرمایا صحابہ حیران ہو جاندے نے میرے آقا اپنی مسنن تے بٹھا دیندے نے او کالی کملی دی چادر جدیاں رب قسمہ اٹھاندا ہے اور فرماندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا او کملی دی چادر جدیاں رب قسمہ اٹھاندا ہے قرآن دے اندر ذکر فرمانا ہے میرے لجپال کریم نے او چادر اتاری تے نیچے بچھا دیتی ہے گلاں ہوندیاں رہیاں نے پیار دیاں گلاں ہوندیاں کدے میرے آقا او دا حال پوچھدے نے کدی او میرے آقا دے حوال پوچھدی ہے پھر میرے آقا پوچھدے نے اے ماں دس دے صحیح اگر کسی چیز دی ضرورت ہوئے او بھی ادا کر دینا وہ منگدی جاندی ہے لجپال کریم عطا کر دے جانے نے تھوڑا وقت گزرے آئے تے اجازت مانگ دیئے قربان جاواں میں اپنے نبی دے اخلاق تو اپنے نبی دی سیرت مبارکہ تو میرے آقا اس ماں نو چھڈن واسطے جاندے نے الوداع کرن واسطے جاندے نے جدو میرے آقا واپس آئے نے صحابہ ہاتھ اٹھا لیندے نے سوال کر دے نے سونےاں اے دسو تے صحیح نا یہ تہاڈا استقبال نبی کردے نے تے تسی ایک بڈھی ماں دا استقبال کے کر دے ہو سونیا اے تے دسو کون ہے میرے لجپال نبی دی اکھاں چوں آنسو آ گئے فرمایا میرے صحابہ ان امی بعد امی اے میری دودھ پلان والی ماں حلیمہ سعدیہ آئی ہے میرے دوستوں تے بھائیو سامعین دی قدر باب میرے لجپال کریم علیہ السلام نے اس ماں دا بھی ادب کیتا ہے احترام کیتا ہے جنہیں دودھ پلایا ذرا سوچ لے نا اس ماں نے دودھ پلایا ردائی ماں دا اتنا احترام فرمایا ہے تے جڑی سکی ماں ہوئے گی میرے آقا ادا کتنا احترام فرمانے ہون گے صحابہ میرے آقا دی بارگاہ دے اندر پوچھ دے نے سونے ہاں اے تے دسو کدے تہانوں بھی اپنی ماں یاد آئی ہے کہ نہیں آئی حضرت آمنہ دا ذکر توڑی زبان تے آیا ہے کہ نہیں آیا قربان جاؤں صحابہ پوچھ دے جاندے نے میرے آقا دیاں اکھاں جو آنسو ڈگ دے جاندے نے تے داڑھی مبارک تر ہو جاندی ہے فرمایا ہاں صحابہ مینوں اپنی ماں کئی مرتبہ یاد آئے میرا جی کردا ہے نماز عشاء ہوئے جدو اولاد چھوٹی ہوئے تے ماں باپ دی خواہش ہوندی ہے کدے ایسا ویلا آوے نہ میری اولاد جوان ہو جائے تے میری اولاد کسے عہدے تے فائز ہو جائے کوئی منصب مل جائے کوئی ڈگری مل جائے تے ماں باپ کتنے خوش ہوندے نے آج میرے نبی نو نبوت دا تاج رب نے عطا فرمایا ہے تے شان عطا فرمائیاں نے کدے او ویلا اے لوگ مکے دے اندر روڑے مار دے نے آج رب نے مقام عطا فرمایا ہے اور روڑے بان والے اللہ دا آخری نبی سمجھا دے نے میرے آقا دی بارگاہ دے اندر صحابہ جدو سوال کر دے نے فرمایا ہاں صحابہ مینوں ماں یاد نہیں ہے مینوں ماں دا ذکر یاد آنا ہے میں کہنا ماں نماز عشاء ہوئے میں رب دی بندگی ادا پیا کردا ہواں رب دی بارگاہ دے اندر سجدہ ریز پیا ہوندا ہواں اور اللہ اکبر بھی کہہ چھڑا رب دی حمد بھی شروع ہو جائے الحمدللہ رب العالمین
عرب دا قرآن بھی شروع ہو جائے تے پھر میری ماں کمرے جو آواز دے محمد بیٹا آئی نا کم یاد آ گیا ہے تے میرے لجپال کریم فرما دینے اور میرے صحابہ ماں دی آواز آ جائے تے میں رب دی نماز چھوڑ دے ماں دی بارگاہ دے اندر حاضر ہو جاواں اس واسطے کہ رب نے میں نو فرمایا محبوبہ جے تے ماں راضی ہو جاندی ہے میں رب بھی اس تے راضی ہو جاندا دوستان گرامی میرے آقا کریم علیہ السلام اب والدہ دا کتنا شان دے کتنی مقام آج تو تے میں والدین دی قبر تے جاندے ہاں اکھاں چوں آنسو آ جاندے نے والدین دا زمانہ یاد آ جاندا ہے آؤ تو ہنو میں آقا کریم علیہ السلام دا منظر وکھاواں میرے آقا دی 5-6 سال دی عمر تے انتقال والدہ دا ہو جاندا ہے پھر اس 50 سال بعد میرے آقا عمرۃ القضاء دے مقام تو گزرے نے تے میرے آقا ایک جگہ تے بیٹھ جاندے نے جتھے چند روڑے پے نے میرے آقا دی اکھاں چوں آنسو آ جاندے نے صحابہ پوچھدے نے سونےاں اے پتھراں دے روڑے پے نے لیکن بار بار روئی جاندے ہو سونےاں تسی پتھراں تے بیٹھ تو منع کردے ہو تے آپ پتھراں تے بیٹھ کے آنسو بہواندے ہو میرے لجپال کریم علیہ السلام دے غلامو میرے لجپال کریم نے جملہ بولیا فرمایا صحابہ اے کوئی عام پتھراں دے روڑے نہیں اے او جگہیں جتھے میری والدہ دا انتقال ہویا ہے تے میرے آقا دی اکھاں چوں آنسو پہ برس دینے کہ میری عمر 6 سال دیے ماں دا سایہ اٹھ گیا ہے اے او میری ماں آج میں نو یاد آئی ہے جنہوں بچپنے دے اندر جنہیں میں نو لوریاں عطا فرمائیاں نے دوستان گرامی والدین نبیوں نو بھی یاد آندے نے نبی بھی یاد کرتے رہنے کدے بھی ایسا عمل نہیں کرنا جس سے تیرا باپ بھی ناراض ہو جائے تے ماں بھی ناراض ہو جائے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ تعالی علیہ ایک بہت بڑے بزرگ نے بہت بڑے محدث نے آپ فرما دینے میں حج بیت اللہ کرنے واسطے پہنچیا میں حج ادا کر لے آئے کعبۃ اللہ دا طواف کر لے آئے تسے نے حرم دے اندر میں پیا آرام کرتا ہوا میری آنکھ لگ گئی خواب دے اندر حاطف غیبی طرفوں آواز آئی عبداللہ جا فلاں وادی دے اندر جانا ایک نوجوان بیٹھا ہویا ہے جدا ہاتھ بھی کوئی نہیں تے جدی اکھاں بھی کوئی نہیں جا کے انہوں پیغام دے دے تیرا حج اس سال بھی قبول نہیں ہویا حضرت عبداللہ بن مبارک فرما دینے میں جلدی جلدی اٹھیا کہ رب دا پیغام آ گیا میں تلاش کر دیاں اس پہاڑی دے دامن دے اندر پہنچے آواں تے جتھے ایک نوجوان بیٹھا ہے جڑا اللہ اللہ پیا کردا ہے تسبیح تے نوافل پیا پڑھدا ہے او دا ہاتھ بھی کٹیا ہویا ہے تے اکھاں بھی کوئی نہیں میں حیران ہویا تے پوچھیا او نوجوان جنگلاں دے اندر بیٹھدا پیا ہے عبادت بھی کردا پیا ہے لیکن ایک رب دا پیغام لے کے آیا وہاں اور رب فرماندا ہے تیرا حج قبول نہیں فرمایا تے نوجوان دی چیخاں نکل جانیاں کہندا بابا اے پہلا سال نہیں 6 سال ہو گئے نے میں حج بیت اللہ واسطے آندا وا تے جدوں بھی آج کر لینا وا حج اراکین ادا کر لیندا وا صفا مروہ دی ساج ہو جاندی ہے پھر غیب دی طرفوں آواز آندی ہے کوئی پیغام لے کے آ جاندا ہے کہندا جوانو تیرا حج رب نے قبول نہیں فرمایا پھر اے تے دسنا آواز کیوں آندی ہے اے پیغام کیوں آندا ہے تیرا حج قبول نہیں ہوندا میرے دوستو یاد رکھنا نمازاں بے شک پڑھدا رہے حج بے شک ادا کردا رہے زکوٰۃ بے شک ادا کردا رہے لیکن جب تک تیرے والدین ناراض نے تیرے اے عمل رب قبول نہیں فرمائے گا قبول ادو فرمائے گا جدو ماں بھی راضی ہو جائے تے باپ بھی راضی ہو جائے حضرت عبداللہ بن مبارک فرما دینے میں ادھے قریب ہویا تے پوچھیا ایسے فرمایا دس تے صحیح نا تیرا حج قبول کیوں بیا نہیں ہوندا کیڑا جرم کیتا ہے تے نوجوان جوانی دے عالم دے اندر کہندا ہے بابا میں اپنی والدہ دا نافرمان ہو گیا میں غلطی کر بیٹھا گستاخ دے بے ادب ہو گیا فرمایا او ظالمہ پھر اتھے کے کردا ہے جا والدین دی خدمت دے اندر بیٹھ جا والدہ دی بارگاہ دے اندر بے معافی مانگ لے رب دا وعدہ ہے جڑا آدمی والدہ نو راضی کر لیندا ہے رب ذوالجلال بھی راضی ہو جاندا ہے
وہ نوجوان کہندا ہے اے عبداللہ بن مبارک بڑا چر ہویا ماں ناراض ہو گئی تے میں مناندا رہیا ماں راضی نہیں پئی ہوندی عبداللہ بن مبارک نے فرمایا چل آ میرے نال چلنا میں تینوں دروازے تے لے جاندا وا تیرا سفارشی بن کے جاندا وا تیری والدہ راضی ہو جائے گی او عبداللہ بن مبارک اس نوجوان نو پکڑ دے نے چلدے اپنی والدہ دے دروازے تے پہنچ جاندا ہے تے دروازہ کھٹکھٹایا تے آواز آئی من دقل باب دروازہ کھٹکھٹان والا کون آیا ہے تے اگو بیٹا جوان بولدا ہے اماں تیرا بیٹا آیا تے ماں دی چیخ نکل جاندی ہے کہندی ہے ظالمہ دور ہو جا ہلے مینوں او زخم نہیں بھلے جڑے پہلے دے کے گیا ہے جڑیاں سزاواں پہلے دے کے گیا ہے پھر مینوں زخم دین واسطے آ گیا ہے پھر مینوں تکلیفاں دین واسطے آ گیا ہے میرے دوستو تے بھائیو ذرا خیال ذرا توجہ دے نال جملے سماعت کرنا جدو ماں نے دھتکار چھوڑیا عبداللہ بن مبارک فرماندے نے اماں خدا دا نام من لے تیرے دروازے تے کوئی عام نہیں آیا تیرے نبی دیاں حدیثاں بیان کرن والا عبداللہ بن مبارک آیا ہے ماں نے دروازہ کھولیا عبداللہ بن مبارک کہندے نے ماں اپنے بچے نو معاف کر دے تے ماں کہدی ہے نہیں بچیا میں معاف نہیں کرنا انہیں مینوں بڑا ستایا ہے بڑیاں تکلیفاں دتیاں نے کہندے نے اماں اے تے 10 تکلیف کی دتی ہے تے ماں کہندی ہے بچیا ایک دن ماہ رمضان دا مہینہ تے گوشت لے کے آیا کہندا ہے اماں مینوں گوشت بنا کے دے ہاتھ دے اندر شراب دی بوتل بھی ہے میں کہیا بیٹا خیال کر لے ماہ رمضان دا مہینہ ہے رب دی نافرمانی پیا کردا ہے نالے شراب بھی رب نے حرام فرمائی ہے شراب بھی پیاں گا تے انہوں غصہ آیا ہے انہیں کہا اماں تندور پیا چلدا ہے یا تندور دے اندر تنوں پھینک دیاں گا یا مینوں کھانا بنا کے دے میں کہا بچیا میری جان تے جا سکدی ہے پر شریعت دے خلاف میں نہیں کر سکدی ماں تہجد گزار تے نوافل پڑھن والی ہے اس بچے نے مینوں اٹھایا مینوں تندور دے اندر سٹیا تے میرے ہاتھ بھی جل گئے نے میری اکھاں بھی جل گئیاں نے تے میں بد دعا دتی بیٹا جا میں تیرے تے ناراض ہو گئی ہوں میرے دوستو تے بھائیو ماں دے جملیاں دا خیال کرنا ماں دے جملے اگر ایسے نکل گئے نا تے رب بھی ناراض ہو جاندا ہے رب دا ماہی بھی ناراض ہو جاندا ہے ماں ناراض ہو گئی ہے نا میرے دوستو تے بھائیو عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ نے جد جملے سنے تے آپ دیاں چیخاں نکل جاندیاں نے آپ دیاں اکھاں چوں بھی آنسو آ جاندے نے ظالماں کتنا بڑا ظلم کیتا ہے ماہ رمضان دا مہینہ ہو کے اپنی والدہ نو تندور چلتے دے اندر سٹ دیتا آئی تے پھر اس والدہ دی طرف مخاطب ہوندے نے کہندے نے اماں خیال کرنا تیرے بچے نے نقاب اوڑے آئے ذرا ادھا ہاتھ ویکھ لے ہاتھ بھی کٹ چھڑے آئے انہیں اپنی اکھا میں کٹ چھوڑیاں نے انہیں تینوں تکلیفہ جو دتیاں سی تکلیفہ خود بھی برداشت کر رہے آئے میں قربان جاواں ماں دی محبت ماں دے پیار تو بیٹا جتنیاں نا انصافیاں کردا رہے بیٹا جتنا ظلم بھی کردا رہے بیٹا جتنا بھی ستاندا رہے کیونکہ میاں صاحب فرماندے نے ماں دے دل نرم گلاو تے نہ کرن قبول جدائی وار دے مل سب دولت خزانے کر لین قبول گدائی حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے ماں نے جدو سینے نال لایا میرے بچے آ تو اپنی اکھاں کیوں کٹ چھوڑیاں نے اپنے ہاتھ کیوں کٹ چھوڑے نے تے بیٹا کہندے ماں میرے تو غلطی ہو گئی ہے جدو ماں نو سیکھیا سینے نال لایا ہے تے ماں دے قریب ہو جاندے نے ماں انہوں معاف کر دے ماں دے منہ تو کلمات نکل دے نے اللہ میں اپنے بچے نو راضی کر چھوڑیا ہے تو بھی راضی ہو جا عبداللہ بن مبارک فرماندے نے پھر غیب دی طرفوں آواز آئی رب ذوالجلال نے آواز دی عبداللہ اس بچے نو خبر دے دے جوان نو خبر دے دے تو 6 حج کیتے میں قبول نہ فرمائے میں پیغام دین والا بھیجیا تیرے حج قبول نہیں ہوئے تے ہن تیری ماں تیرے تے راضی ہو گئی ہے تیرا اس سال دا حج بھی قبول فرما لے آئے تیرے 6 حج بھی قبول فرما لے نے دوستو اگر ماں راضی ہے
رب بھی راضی ہے، لیکن اگر ماں ناراض ہے تو پھر رب کبھی بھی راضی نہیں ہوئے گا۔ بے شک آدمی تہجد گزار ہوئے، عبادت گزار ہو گیا، رب دے گھر دے چکر لا کے آ گیا، اور 1 سال نہیں بلکہ 7 سال چکر لائے نے، لیکن والدہ ناراض ہے۔ رب نے فرمایا میرے بندے جتنے چکر کٹ لے، بے شک میرے بیت اللہ کے اندر تو آ گیا ہے، میرے گھر کے ارد گرد کیا ہے، اپنی عاجزی انکساری کا اظہار کر رہا ہے، لیکن ماں گھر کے اندر ناراض ہے، ماں کو راضی کر لے تیرے سارے حجوں کو قبول فرما لوں گا۔ دوستان گرامی، ماں کو جو اللہ نے مقام دیا ہے، ماں کو جو اللہ نے شان دی ہے، قرآن جس کی شان بیان کرتا ہے، پھر اس کا مقام کتنا ہوگا، اس کی عظمت کتنی ہوگی۔ سامعین دی قدر اباب میرے لجپال کریم علیہ الصلوۃ والسلام نے ماں دی بڑی شان تے ماں دا بڑا مقام بیان فرمایا ہے۔ حضرت بایزید بستامی رحمۃ اللہ تعالی علیہ، آپ نے واقعہ بڑا علماء کو سنیا ہے، کئی بار سنیا ہے، تے آپ دے کل کسے نے پوچھیا بایزید مقام کس طرح ملے آئے، اللہ دا قرب کس طرح ملے آئے۔ حضرت بایزید رحمت اللہ تعالی علیہ فرماتے نے کوئی اللہ دا پیارا بندا ہے نوافل پڑھدا ہے، تے کوئی اللہ دا مقرب بندا ہے جڑا اللہ اللہ کردا رہندا ہے، تے تہجد پڑھدا رہندا ہے، نمازاں پڑھدا رہندا ہے۔ آؤ میں تانوں دساں اللہ نے کس طرح مینوں اپنا قرب عطا فرمایا، کس طرح مینوں اپنا ولی بنایا ہے۔ آپ فرماتے نے ایک دن رات دا ویلا ہے، میں آرام پیا کردا واں تے میری ماں نے آواز ماری، فرمایا بیٹا با یزید، میں آکھیا جی اماں میں حاضر ہوں، تے فرمایا بیٹا پانی دا ایک گلاس لے کے آنا۔ آپ فرماندے نے میں اٹھیا، گھڑے وال پہنچیا، کولر وال پہنچیا تے پانی بھرن لگا واں تے پانی ختم ہے، پانی مینوں نظر نہیں آیا۔ آپ فرماندے نے میں دور ندی تے پہنچیا، پانی دا گلاس بھریا ہے، گلاس بھر کے جدوں واپس آیا تے ماں دی اکھ لگ گئی ہے۔ او قربان جاواں اس بیٹے دی عظمت تو جڑا اپنے والدین دا اتنا احترام پیا کردا ہے کہ ماں دے آرام دا بھی خیال پیا رکھدا ہے۔ آپ فرماندے نے رات سخت سردیاں دی رات ہے، میں اپنے آرام دا خیال نہیں کیتا کہ میں بھی سونا ہے، میں بھی اللہ دی عبادت کرنی ہے۔ آپ فرماندے نے میں گلاس ہاتھ تے رکھیا تے کھڑا ہو گیا، والدین دے قدماں دے سامنے کھڑا ہو گیا۔ رات گزرتی گئی ہے، جدو تہجد دا ویلا ہویا ہے نا تے ماں تہجد واسطے اٹھے، فرمایا بیٹا بایزید پانی میں رات دے پہلے پیر منگیا سی تے تو ادو دا کھڑا آئے، تے آپ ہاتھ بن کے عرض کر دے اماں میں پانی اس ویلے لے کے آ گیا سا، آپ دی اکھ لگ گئی سی، میں اس واسطے پانی نہیں دیتا کہ کدے میں آپ نو جگاواں تے بے ادبی نہ ہو جائے، کدی میں گستاخ بیٹا نہ بن جاواں۔ ساری رات میں انتظار کردا رہا، اماں آ دیکھ لو شیشے دا گلاس ہے تے میرے ہتھاں تے چھالے بن گئے نے، وہ پانی میرے ہتھاں دے نال جم گیا ہے۔ میرے دوستوں دے بھائیو، اجے دے والدین زندہ نے، جنہاں دے والدین حیات نے، شرم تو تے میں نہیں کرنی چاہیے، اپنے والدین دی خدمت اندر بہنا چاہیے تے انہاں کول دعائیا کلمات لینے چاہیے نے، کیونکہ اگر والدین دعا منگن تے رب رد نہیں فرماندا۔ بے شک والدین دنیا فانی تو چلے گئے نے، کدے کدے موقع نکال کے ٹائم نکال کے والدین دیاں قبراں تے جا کے بھی دعا کریا کر لو، پھر بھی اللہ تیریاں دعاواں نو قبول کر لے گا۔ حضرت بایزید فرماندے نے دنیا والے میں بڑی اللہ اللہ کردا رہا واں، میں 12 سال درختاں دے پتے کھاندا رہا واں اس واسطے کہ میرا رب راضی ہو جائے، لیکن رب راضی نہیں ہویا، رب دا قرب نہیں ملیا۔ اج ماں نے تہجد دے ویلے مصلی بچھایا ہوئے تے ماں عرض کردی ہے مولا مولا میرا بایزید میری اطاعت دے اندر کھڑا رہا ہے، رات گزار چھوڑی ہے، مولا میں تہجد دے ویلے دعا کر دیاں اینو اپنا قرب عطا فرما دے۔ حضرت بایزید فرماندے نے کوئی اللہ اللہ کردیاں ولی بندا ہے تے کوئی سبحان اللہ دیاں صداواں لگادا ہے، کوئی تہجد دیاں نمازاں پڑھدا ہے تے اللہ دا ولی بندا ہے۔ او دنیا والیو آؤ میں تانوں دساں رب نے مینوں کس طرح مقام عطا فرمایا، میرے واسطے والدین دے حق اٹھ گئے نے، رب نے اپنا قرب عطا فرما چھڑیا ہے۔ تے میاں صاحب فرماندے نے پچھو با یزید دے کولوں ماں کنج جھولی بھر دیں دی، ایک گھڑی دی
خدمت ماں دی غوث کو تب کر دے دی ماں دی دعا دے صدقے ملے رتبے اچیرے لکھاں ولیاں نالوں ویکھو خواجہ بایزید اگے رے عزیزان گرامی والدین اللہ دا بڑا عطیہ تے بڑا تحفہ نے جنہاں دے والدین حیات نے اپنے والدین دی خدمت کر لو اپنے والدین دی اطاعت کر لو اگر چاہتے ہو کہ اگر رب راضی ہو جائے والدین راضی ہو جان کے تے رب بھی راضی ہو جائے گا میں کہتا ہوں اگر ایک باپ بنن والا ہے ہسپتال دے دروازے تے جائے نا کہ اگر ڈاکٹر تے نرس آ جائے نا تے باپ کو پوچھے لکھ دے کہ بچہ بچنا ہے یا تیری بیوی بچ جائے تے باپ کہے گا میرا بچہ نہ بچے بیوی بچ جائے اے باپ دا دکھتا نظر ہے اے باپ دا نظریہ ہے لیکن اگر ماں بچے نو پیدا کر رہی ہے نا ماں بڑھتے موجود ہوئے اللہ نے ایسا پیار رکھیا ہے اگر او دے کول جا کے نرس پوچھے تے ڈاکٹر پوچھے نا ہن تو دس تو بچ سکتی ہے یا تیرا بچہ بچ سکتا ہے ماں نو رب نے اتنا پیار عطا فرمایا ہے باپ جملے بولدا ہے میری بیوی بچ جائے بچہ جاندا ہے چلا جائے رب ہور عطا فرما دے گا لیکن ماں دے پیار تو قربان جاواں ماں کہندی ہے ڈاکٹر صاحب میں بچہ نہ بچا میرا بچہ بچ جائے یہ ماں نو بچے دے نال پیار ہوندا ہے عزیزان گرامی رشتہ داراں دے جنازے چکنے بڑے سوکھے نے اور بیلیاں دے رشتے جنازے بڑے چکنے سوکھے نے بھائیاں دے جنازے چکنے بڑے سوکھے نے ماں باپ مر جانا جنازہ چکنا بڑا اوکھا ہو جاندا ہے انہاں کول پوچھنا جنہاں دے والدین چلے گئے نے اج اگر والدین یاد آندے نے نا تے کونے دے اندر بیٹھ کے اتھرو بہاندے نے کہ مولا کاش کے والدین ہوندے تے اج خدمت دا موقع مل جاندا میرے دوستوں دے بھائیو اس ویلے نو یاد کرنا جدو تو چھوٹا ہونا ہے بیمار ہو جانا ہے تے تیری والدہ تینو چک دی ہے ڈاکٹر دے کول لے جاندی ہے محلے دا ڈاکٹر کہندے بی بی تیرا بچہ اس قابل نہیں اینو سول ہسپتال دے اندر لے جاؤ تے پھر تو چک دی ہے تیری والدہ تینو چکیا تے سول ہسپتال لے کے گئی سول والیاں نے آکھیا بی بی تیرا بچہ بچن دے قابل نہیں اینو پرائیویٹ ہسپتال دے اندر لے جاؤ تے تیری ماں نے اپنے کپڑیاں دا خیال نہیں کیتا پیچھے گھر دا خیال نہیں کیتا تے تینو ہتھاں تے چایا ہسپتال دے اندر پہنچ جاندی ہے تے ڈاکٹر کہندے نے بی بی تیرا بچہ بچن والا نہیں وہ اپنا دوپٹہ اتار لیندی ہے اس ڈاکٹر دے قدماں دے اندر رکھ دیندی ہے کہندی ہے ڈاکٹر صاحب میرے کانٹے لے لو میری نتھلیاں لے لو مینوں ہور کچھ نہیں چاہیدا میرا بچہ بچ جائے تے باپ کہندا ڈاکٹر صاحب مینوں اپنے پلازیاں دی ضرورت کوئی نہیں میرا 28 مرلے دا مکان بک جائے لیکن میرا بچہ صحت یاب ہو جائے میرے دوستوں دے بھائیو اپنے والدین دے اس بچپن دے پیار نو یاد کرو نا جدو ایک باری تینوں کھانسی آوے تے والدین تے اٹھ آندے نے تے والدہ بھی اٹھ کے آ جاندی ہے لیکن حق تیرا اے بندا ہے اگر والدین اج تیرے بوڑھے ہو گئے نے نا اگر رات دا ویلا ہو جائے نا اپنے یاراں بیلیاں تو تینوں فرصت مل جائے انہاں تو فارغ ہو کے والدہ دی چارپائی دے قریب آ کے بیٹھ جانا تے والدہ دے متھے تے ہاتھ رکھ لینا پوچھنا اماں تیرا کی حال ہے اگر والدہ دی شوگر چیک کر لینا ماں دا حال پوچھ لے تے ماں خوش ہو جائے گی باپ نو ایک باری کھانسی آئے تے 3 مرتبہ والد دے قریب آ کے پوچھ لے بابا تیرا کی حال ہے اگر ماں آکھے تے بابا کے میرے بچے رات ادھی ہو گئی ہے اپنی نیند خراب کر رہا ہے ساڑھے کل آ کے کی کر دائیں اپنی نیند دا خیال کر لینا کہ صبح تو ڈیوٹی دے جانا ہے کہ تو اے نہ آکھنا اماں میں آ جو گیا وہاں بلکہ تو آکھ اماں بابا میں نو او ویلا یاد آ جانا ہے جدو میں ایک باری آ کر دا سا بابا تو بھی اٹھ جانا سا ہے تے امی بھی اٹھ جانے سے میرے دوستوں دے بھائیو اے ماں نے تیرے نال پیار کیتا اے باپ نے تیرے نال پیار کیتا اج محبت دا تقاضا اے وے جدو او بوڑھے ہو جاؤں اج او بچپن دے اندر
ہویا کہ آ گئے نے تو جوانی دے اندر آ گیا ہے پھر تو دے نال احسان کرنا ہے اسے گل نو اللہ رب العالمین نے قرآن دے اندر بیان فرمایا بالوالدین احسانا اسے وقت کسی نے لکھی ہے بہت یاد آتی ہے ماں سبھی دکھ مٹاتی ہے ماں جڑا جڑا آدمی اپنے والدین دے نال محبت کردا اپنے والدین دے نال پیار کردا ہے جڑا آدمی اپنے یاراں تے اپنی بیوی دے کہن تے اپنے والدین نو ٹھڈے ماردا ہے تے اپنی والدہ دے نال رسولو کردا ہے او میرے نال نہ پڑے جڑا آدمی اپنے والدین دے نال محبت کردا ہے یا اج دا بیان سن کے جنوں اپنے والدین یاد پیان دے نے او میرے نال پڑھے مل کے پڑھے بہت یاد آتی ہے ماں سبھی دکھ مٹاتی ہے ماں حال بھی تھوڑی آواز نہیں پہ آئی اگر ذکر والدین دا ہوئے تے بیٹا وفادار ہوئے تے والدین دی عظمت نو بیان نہ کرے میں کہنا وہ بدبخت مل کے پڑھنا ہے بہت یاد آتی ہے ماں سبھی دکھ مٹاتی ہے ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ پڑھایا تھا ماں نے مجھے پڑھ کر قرآن سنایا تھا ماں نے وہ یہی چاہتی تھی کہ میں نے کو ہو جاؤں بہت یاد آتی ہے ماں سبھی دکھ مٹاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں سبھی دکھ مٹاتی ہے ماں فرمایا وبالوالدین احسانا اپنے والدین کے ساتھ اس نے سلوک کرو احسان کرو کئی ایک مقامات پر اللہ رب العالمین نے قرآن پاک کے اندر اپنی عبادت کے ساتھ والدین کے ساتھ اس نے سلوک کا ذکر فرمایا ہے علماء نے یہ بھی لکھا ہے کہ اگر کوئی آدمی جیتے جی اپنے والدین کی خدمت نہیں کر سکتا والدین بالفرض ناراض ہو گئے تھے تو علماء فرماتے ہیں آج بھی وہ آدمی اپنے والدین کی قبر پہ مزار شریف پہ چلا جائے اور سچے دل سے وہاں جا کے معافی مانگ لے رب بڑا کریم ہے پھر بھی والدین اس پہ راضی ہو جائیں گے اور والدین یہ نہیں کہ دنیا میں ہمارا ناتا تھا زندہ تھے تو ہم ان کے ساتھ حسن سلوک کرتے تھے ان کے مرنے کے بعد بھی ایصال ثواب کرنا یہ بھی ان کے لیے حسن سلوک کا ایک طریقہ اور ایک راستہ ہے اور ایصال ثواب کے لیے ضروری نہیں کہ آپ 2-4 دیگیں پکائیں اور احباب کو بلائیں ہجوم کریں نہیں بلکہ گھر کے اندر جو روز کا آپ کا کھانا پکتا ہے آپ اسی پر سورۃ فاتحہ پڑھ لیں چند صورتیں پڑھ لیں اور ایصال ثواب اپنے والدین کو کر دیں پھر بھی اللہ رب العالمین ان کی قبر کے اندر اپنی رحمتوں کی برسات نازل فرما دے گا اب ابھی کے ذکر بغیر والدین اللہ رب العالمین کا بڑا عطیہ ہیں جن کے والدین حیات ہیں ان کے لیے جملہ ہے علماء فرماتے ہیں کہ والدین پاخانہ کرتے ہیں پیشاب کرتے ہیں اور ایسی عمر بھی آ جاتی ہے کہ بعد اوقات پخانہ کیا ہے اس کی چادر کے اندر نکل جاتا ہے علماء فرماتے ہیں اگر کوئی آدمی اپنے منہ پہ کپڑا دے اسے گھن آئے اور نفرت آئے تو وہ آدمی بھی بے ادب اور گستاخ ہو جاتا ہے والدین کا اتنا مقام ہے کہ ان کا پاخانہ صاف کرتے ہوئے بھی اگر نفرت کرتا ہے گھن کرتا ہے تو وہ آدمی بھی با ادب نہیں ہے وہ آدمی بھی بے ادب ہے دیکھیں پاخانے کی وجہ سے بھی نفرت کی وجہ سے بھی آدمی بے ادب بن جاتا ہے آج ہم نے ماحول دیکھا ہے ہمارے استاد فرمایا کرتے تھے کہ میں نے گلی کے اندر دیکھا کہ ایک آدمی ہے اس کی اولاد اس کو پھیٹی لگا رہی ہے تو میں اپنی گاڑی سے اترا اور لوگوں سے کہا کہ بھئی اس کو کیوں مار رہی ہے اولاد تو لوگوں نے کہا کہ یہ بھی اپنے والدین کو اسی طرح مارتا تھا یاد رکھیے گا اگر آج ہم اپنے والدین کے ساتھ اچھا سلوک کریں گے تو کل ہماری اولادیں بھی ہمارے ساتھ اچھا سلوک کریں گی اگر ہم اپنے والدین کے نافرمان ہو گئے تو پھر ہماری اولادیں بھی جو آگے مزید فتنوں کا دور آ رہا ہے ہماری اولادیں بھی نافرمان ہو جائیں گی اللہ کریم اپنے والدین کی خدمت و اطاعت اور جن کے والدین دنیا فانی سے چلے گئے ہیں اللہ رب العالمین ان کی بخشش فرمائے بآخر دعوانا الحمدللہ رب العالمین.